سب تو پہلے تمام ارباب ولا کو اللہ دے بعد بے مثال دی آمد تے بے مبارکباد پیش کردہ. لشکرانی دے ممبر تو رکھ کے نجف اشرف دے حوضہ علمیہ تک ضامن توڑے گنی سکن علی ہجوم کنو گھن کے ہجوم محشر تک اللہ دی عدالت جزامن. کائنات بھاویں نبی آندے رہن ولی آندے رہن وسیع آندے رہن کہیں دی مبارک تے ایک فرشتہ کتھائیں دو فرشتے میں ترائے فرشتے اکٹھے آندے نہیں ڈٹھے جدہ حسین آئے آسمان خالی ہو گئے. نازل جبرائیل فی الف قبیل من الملائکۃ الی 40 یوما وَحَنَّا رَسُولَ اللَّهِ نِيَابَةً عَنِ اللَّهِ. ادو حسین آئے تے 1000 قبیل فرشتے دیکھن کے جبریل لتھے ایک قبیل 10 لکھ فرشتہ ہوں دے. ادھے میں 40 دہاڑے آمڑے تے روز ہی میں 1000 قبیل نویں گھن آمڑے اللہ پہ آدھئی میڈا بدن ہوئے ہاں مبارک دیوان آپ آمہا. ذات واجب دی قسم 5 دی قسم 12 دی 14 دی انہاں دے کردگار دی قسم کائنات دے گناہگار رول موہن اگر حسین نہ ہویا.